الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كيف تكفرون بالله وكنتم أمواتا كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون سوچا بھی کبھی تو نے کیا حال تیرا ہوگا سوچا بھی کبھی تو نے کیا حال تیرا ہوگا جب قبر میں جائے گا جب حشر بپا ہوگا اللہم صلی علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلاله واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت
محسن آداء یعنی دشمنوں کے بھی محسن، امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے، میرے پیارے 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 بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں اور میری قابل صد احترام عزتاں والی باپردہ شرما حیاؤں والی ماؤں بہنوں اور عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا تو آڈاخ ایک جمعۃ الوداع رمضان المبارک 2016 اور اس خطبے دے اندر اتھے بیٹھنا حاضر ہونا اللہ سونا قبول و منظور فرمائے۔ میرے پیارے بھائیوں، مرنے کے بعد کیا ہوگا، 18 سال بعد ایک خطبہ، لوگاں دیاں ریکویسٹاں نال درخواستاں دے نال کئی سالاں تو درخواستاں ہو رہی سن، 18 سال بعد ان دا سماں دوبارہ بن لگیا ہے، اگو پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے، یہ مرنے کے بعد کیا ہوگا، شاید ساری زندگی دا جمعۃ الوداع ہی ہوئے، یہ بھی کوئی پتہ نہیں۔ اللہ اکبر، میرے پیارے بھائیو، اللہ اللہ اللہ، مرنے کے بعد کیا ہوگا، کسی عربی شاعر نے لکھا ہے کہ اللہ خبردار میرے ویر خبردار، اے میری روحانی ماں درونی بہن خبردار، یا ساکن القصر المعلا، اے بلند بالا معلا، تندر رہنے والے مزین تے خوبصورت کوٹیاں تے مکان اندر رہنے والے، کدی غور کیتا ہی ستود فنوان قریب فترابی، ان قریب تن مٹی ہیٹھ دفن کر دیتا جائے گا، مٹی بھی نصیب والے بندے واسطے۔ پچھلے دنوں اخبارات اندر خبر چھپی سی حافظ آباد دے علاقے گجراں والے اور حافظ آباد دے درمیان کہ ایک قبر کھودی گئی میت نو دفن کرنے واسطے، قبر اپنے آپ بند ہو جاندی ہے، دوسری جگہ تے قبر کھودی گئی میت دفن نہیں ہوئی، وہ بھی اپنے آپ بند ہو جاندی ہے، پھر تیسری جگہ تے قبر کھٹنے والے نے قبر دی کھدائی کیتی اور اودے وچوں دو کالے سپ نکلے اور اس لاش نو بلاکے مار کے دی ہڈیاں تو گوشت نو جدا کرنا شروع کر دیندے نے، لوگ اس سے حالت اندر لاش نو چھڈ کے دوڑ گئے۔ اللہ اکبر، میرے پیارے ویر، مٹی بھی قبول کرے تے تاں ہے نا، اللہ شاعر نے تو عرف عام اندر کیا ہے نا، ساتو دفن قریب فترابی، بندے آؤ تیرے تے بگت آن والا ہے، عن قریب تین مٹی ہیٹ دفن کر دیتا جائے گا، لہو ملک انادی کل یوم، ہر روز آواز لگانے والا فرشتہ آواز لگاندا ہے، کہندا لیدو للموت وابنوا للخراب، اے جناب فرشتہ کہندا ہے پیدا ہوئے تے مرن واسطے، عمارتاں بنائیاں تے ٹھہ جانے واسطے، جتنے مضبوط کوٹ کلے بنا لو آخر قیامت دا چھٹکا انہاں نوں تباہ و برباد کر دے گا۔ اس واسطے میرے پیارے ویر، اے جناب اس طریقے نال اک منظر نوں پیش کیتا، مرنے کے بعد کیا ہوگا، اجے بندہ فوت ہی نہیں ہویا تے مرن تو بعد کی گنا اودے نال ہونا شروع ہو گیا ہے، بندہ بیمار ایویں منجی تے مل منجی مل کے بہ گیا ہے، بیمار بستر مرگ تے لیٹیا ہویا ہے، اور رشتے دار تھک گئے تیمار دار رکھ گئے، تبا پرشیاں کرن والے آپ اپنے گھراں جا کے سو گئے نے، رات ادھی رات ڈھل گئی ہے، دریس توندی ہے تکلیف پریشان کر دیے، سب تو پہلے اپنی امی نو آواز دیندا ہے، کہندا امی
ترین لگی ہوئی ہے کوئی پانی پلا دیو ماں کئی راتاں تو پہرا دے کے اکھاں تے راتاں گزار دی پئی ہے کہندے ہن نیندر تے سولی تے وی آ جاندی ہے ماں نوں گلاٹ آیا نیند دی آغوش اندر چلی گئی ماں نوں کوئی پتہ نہیں کون کی آکھ رہا ہے آواز نہیں آندی ماں نوں نیندر آ گئی ہے اپنی بہن نوں آواز دیندا ہے بہن ہی سو گئی ہے اپنے جناب ویرے نوں آواز ماردا ہے ویر بھی جوانی دی نیند ستا ہویا کون نوں جگاوے نوں کوئی پتہ نہیں کون کی آکھ رہا ہے آواز نہیں آندی اونوں جناب نیندر آ گئی ہے ادھروں مجسمہ شفقت بابے نوں آواز دیندا ہے کہندا بابا کیڑے پاسے چلے گئے ہو کوئی مینوں پانی پلا دیو گلا خشک ہوندا پیا ہے سا اکھڑدا پیا ہے بابا تے اودی آواز دی پہنچ تو پہلے ہی دیوڑی اندر دور ستا ہویا ہے آواز نہیں آندی ادا مطلب بابے نوں ہی نیندر آ گئی ہے آخر کار تھکار کر کے آسمان بنے منہ کر لیندا ہے کہندا یا اللہ آواز آندی ہے لبیک یا عبداللہ میرے بندے میں تے آدر ہی آدر ہاں میرے بارے پوچھنا عرشاں والے آ تم ہی سو گئے ہیں کہ جاگ لائے آواز آندی ہے اللہ لا الہ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم سون تے سون نہ ریا میرے بندے مینوں تے کدے اونگ وی نہیں آئی اچانک منظر پیدا ہویا قرآن کہندا ہے کل اذا بلغت التراقیا وقیل من راق گھوڑ بول گیا سا چھاتی اندر ہو گیا کہندا ہے قیل من راق سدو کسے دم درود والے نوں بلاؤ کسے ڈاکٹر تے سر سرجن نوں بلاؤ ادھر آواز آندیاں نے ڈاکٹراں تے سرجناں دیاں لوڑاں مک گئیاں وظن انہ الفراق ہن تے جدائی والیاں گھڑیاں قریب آ گئیاں نے جدائی دا ویلا آ گیا ہے ادھروں اچانک ایک ہور منظر پیدا ہوندا ہے ویکھ ویکھ بندیا تو اجے فوت نہیں ہویا تیرے نال کی ہون لگ گیا ہے والتفت الساق بالساق پنلی پنلی نال لپٹ گئے پنلی پنلی تے چڑ جاندی ہے لوگ کہندے نے پتہ نہیں بچارا کیڑیاں چ بڑیا پیا ہے فیصل آبادیو دور دراز تو دیگر شہرہ تو آن والے پورے ملک وچوں دوست کٹھے ہون والے ہو غور تے کرو نا ایتھے کلاں نے ماں دا وی کلیجہ بنایا ہے ماں کہندی اللہ سونے آم مربع جڑیاں چار اوڑا سن ویچ دیا اللہ سونے آم دکان وک گئی فیکٹری وک گئی مکان وک گئے سب کچھ ویچ وٹ کے دی بیماری دلا چھڑی آئے ماں کہندی اللہ ہن جان حاضر ایدی تائیں مینو بلا لے مگر میرے بچے نو بچا دے کوئی کسے دی موت نہیں جے مریا کردا ہر کوئی اب اپنی واری بھگت کر کے جا رہے ہے ادھر آوازاں دیاں نے اپنی اپنی گواتاں تبصرے ریمارکس دے ختم کر دیو الہ ربک یومئذ المساق
ہون تے اپنے رب دی ملاقات واسطے چلا گیا ہے ادھر ویکھنا مرن تو بعد کی ہون لگیا جے رب دی ملاقات واسطے چلا گیا کی مطلب فوت ہو گیا ہے ہن ویکھو مرنے کے بعد کیا ہوگا اے ویرے نے آکھ دے دو چار دس دن بعد مہینے بعد دو چار مہینے بعد قبریں چھڈ آواں گے نانا کہندے جلدی کرو کفن دفن دا انتظام کرو کوئی جناب کفن دفن کفن دی تیاری کر رہا ہے کوئی جناب کم قبر دی تیاری واسطے دوڑیا کئی میرے ویر ایویں جناب بچیاں نوں دوڑا دے نے بیری دے پتر لے کے آؤ بچے بیری دے پتر لے کے آ رہے نے کئی میرے دوست موبائلاں تے بیٹھ گئے ملک در ملک کالا کھڑک گئیاں آج اپنے پیارے دا آخری دیدار فرما لو نہلانے واسطے پھٹے تے لٹایا گیا ہے اے میری روحانی ماں تے روحانی بہن اے چوڑیاں جڑیاں بڑے شوق نال پائیاں ڈنڈے مار مار کر کے توڑ دتیاں جان گیاں اے جناب اگر سونے چاندی دے کنگن نے کینچیاں تے کتیریاں نال کٹ لے جان گے اللہ اکبر میرے ویر اگر جسم اکڑ گیا ہے تیرے کپڑے چیر پھاڑ کر کے اتار لے جان گے ایویں جناب نہلانے تو بعد تھبا سارا گل وچ لیراں دا پا کے رب دا فقیر بنا دتا جائے گا کوئی کالرا نہیں کوئی بکرما نہیں نانا نانا اندر والی چادر وچوں دونوں ہاتھ باہر کر دیتے جاندے نے خالی ہاتھ آواز دیندے نے او ویرو یہ سرائے دغر مسافر یا گا کوئی کسی کا مقام نہیں تجھ سے پہلے گئے بہت گزر ذرا دیکھوں کا نشان نہیں لکھاں دے مجمعوں وچ بولن والے سید عطا اللہ شاہ بخاری ملتان شہر وچ فالج دا حملہ ہویا ہے فالج زبان تے اٹیک کر گیا اور جناب بولنا بند ہو گئی زبان کسی نے سرحانے کرے ہو کیا کیا وہ زبان جو لاکھوں میں سخن گو رہے تکتے لوگ ان کے منہ کو وہ زبان گیا جو چپ ہوئی دہن گویا زبان نہیں انج چپ ہوئی ہے جویں منہ اندر زبان ہندی نہیں الغرض کپنانے دے بعد ایویں جنازے نوں اٹھا لیا جاندا ہے ہٹو ہٹو دیاں آوازاں نہیں آ رہیاں کوئی نہیں کہندا علامہ صاحب قاری صاحب تشریف لیا رہے نے کوئی نہیں کہندا ڈرامہ صاحب ہوری تشریف لیا رہے نے ملک صاحب چودھری صاحب میاں صاحب آ رہے نے ہر کوئی کہندا ہے میت آ رہی ہے جنازہ آ رہا ہے او شیخ صاحب میاں صاحب تیرے نام ہی بدل گئے اپنے نام بدلے جان تو پہلے اپنی آخرت واسطے کچھ کر لے ورنہ تینوں میں دس دا پہ مرنے کے بعد کیا ہوگا پہلا تو مرن تو بعد تیرا نام تبدیل کر دیتا جائے گا اللہ اکبر اللہ اللہ ایویں جناب ہری قبر تے جنازگاہ دے اندر لجایا گیا جنازہ رکھ دیتا گیا ہے اور جناب باز میرے ویر لمبیاں لمبیاں دعاواں کر دے رہندے نے لمبیاں لمبیاں دعاواں تے آنسواں نال جنازہ پڑھاندے نے کئی میرے ویر منٹ ایک نہیں لاندے تے جھٹکا ہی کیتا قبر اندر اتار چھڑیا ہے جے نصیب لکھیا ہے اگر چاہنا ایک میسج میں دے کر کے دینا جانا چاہنا اس جمعے دے اندر اگر چاہنا ہے کہ تیری زندگی تو بعد مرن تو بعد تیرے جنازے اندر لمیاں لمیاں دعاواں کیتیاں جانا صبح آئے جان پھر دنیا دے اندر اے خود جے لوگاں نال اپنا تعلق جوڑ ورنہ جے جے لوگاں نال تعلق ہویا نا انہاں دے تھکے بعد چڑھنا جی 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 میرے ویر مرنے کے بعد کیا ہوگا ادھر ایک جویں نصیب جو اپنا اپنا ہویا جنازہ پڑھایا گیا قبر اندر اتار دیتا گیا ہے اجے قبر اندر اتارنے والے باہر نہیں نکلتے اے جلدی نال لوگ مٹی پان لگ جاندے نے اے کوئی نہیں آکھدا میں تے اپنے ویرے نو گنے گنے نہلا کر کے لے آیا تسی مٹی پان لگ گئے جے ہر کوئی کہندا ہے مٹی پاؤ
مٹی پان دا سواب ملدا جے میت وی زبان حال نال بگاڑ دیے کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت ان پہ خاک نہ ڈالو یہ نہائے ہوئے ہیں ہر کو گندا دو دو تن تن بک مٹی دے پاؤ مٹی پان دا سواب ملدا جے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرا اسے مٹی وچو پیدا ہوئے اسے مٹی وچ دوبارہ لٹائے جاواں گے اسے مٹی وچو دوبارہ اٹھائے جاواں گے اللہ اکبر اللہ ایمتن مولانا عبد الرحمن عاجد رحمت اللہ علیہ کہہ گئے تو خاک سے پیدا ہوا خاک میں مل جائے گا اے بغی انجام تیرا جو تیرا آغاز تھا مٹی دی چیز مٹی نال رل گئی اللہ اکبر میں پڑھ رہا سا تین چار دن پہلے ایک پوسٹ پڑھ رہا سا جدو بندہ بندے دی روح پرواز کر جاندی ہے بندے دے اندر اتنے بیکٹیریا اتنے زیادہ انتڑیاں چوندے نے جلدی نال جسم نو اتھیڑنا شروع کر دیندے نے اللہ اللہ اکبر بندے آ ایک وقت آندا تیری ہڈیاں وی بسیدہ مٹی نال مٹی ہو جان گیاں باقی رہن والی صرف بندیا تیری روح دا خیال کریا کار جویں اپنے جسم نو مٹی نہیں لگن دیندا اپنے جسم نو اچھیاں غذاواں نالے دی پروش کرنا اے اے تے دم نکلیا روح جدا ہو گئی اے تے بکھرے بکھر گئے اللہ اکبر مگر تیرا جناب ہن جی روح جڑا روح محفوظ رہندا اے روح چیز ایسی اے اگر روحانی زندگی نیک اور چنگی اے تے جنتاں تے بہاراں ہی بہاراں اگر بری روح اے پھر عذاب ہی عذاب نے سونیا روحانی زندگی دا خیال اپنی جسمانی زندگی نالوں زیادہ کریا کر الغرض ایویں جناب قبر اندر مٹی برابر کر دیندے نے اللہ اکبر اللہ کسے نے کیا خوب آکھیا ہے مٹی میں دبا کے چل دیے دعا نہ سلام پتا نہیں پل بھر میں کیا ہو گیا زمانے کو ہنے ہنے چلا بلا ہنے ہنے کی ہو گیا ہے ہنے کسی راہ کو کیف تکفرون باللہ وکنتم امواتا کیویں انکار کر دو اللہ سنے دا کہ جناب تسی مر جاؤ گے اموات ہو جاؤ گے فرمایا اللہ کریم اللہ فرما دے نے پہلے تسی موت اموات سو یعنی دنیا تے تہاڈا نام و نشان نہیں سی نا ثم یحییکم پھر اللہ نے تانوں زندہ فرمایا ثم یمیتکم پھر اللہ تانوں موت دے گا ثم الیہ ترجعون پھر اللہ دے حضور واپس لوٹ کر کے جانا ہے الغرض میں عرضائیں کر رہے ہیں میرے ویر توجہ فرمانا ذرا ایتھے موت تو لے کے قبر تک مرنے کے بعد کیا ہوگا نقشے کھچ کر کے اللہ دے فضل نہ رکھے نا اگلی بات سن ہن قبر تک تین چیزاں نال جاندیاں نے دو واپس آ جاندیاں نے کوتھے رہندی ہے پہلا تے جناب ہن جی نال جان والی چیزاں جو اہل و عیال نے اور دوسرا مال ہے تیسرا تیرا عمل ہے مال کی چار پائی گئی کچھ چادر گئی کچھ چیزاں گئیاں کیوں جی مال دنیا دا تھوڑا بہت آ گیا ہوں واپس آ گیا ہے اہل و عیال بھی واپس آ گئے نے عمل تیرا تیرے نال رہندا ہے جی جی ایدا خیال کرنا ہے عمل عمل ایک مشرق بسیدہ جی ہڈی لے کے میرے نبی کو لاد رویا نالے تے انجن ہڈی نو بھوری جا رہے آئے نالے کہندا ہے قرآن نے نقشہ کچے ایدے بولنا دا قال من یحیی العظام وہی رمیم کہندا ہے گل سڑ گئیاں سوا ہو گئیاں مٹی کھا گئیاں ہڈیاں نو کون زیادہ کون زندہ کرے گا اللہ نے فرمایا سونیا فرما دیجئے میرے محبوب پیغمبر یہ میرے نبیاں تے سردار پیغمبر میرے لاٹ اور چہیتے پیغمبر سونیا فرماؤ قل یحییھا الذی
عرشها أول مرة وهو بكل خلق عليم. جڑا بندیا نہ ہونے تو ہونی بنا سکتا ہے. هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا. انسان تو قابل ذکر چیز نہیں سے. اللہ تن عظم تو وجود اندر لے ہونے تو قادر گئے وہ اللہ چور مر ہو گئیاں عدیاں نو بھی دوبارہ زندہ کر لینے تو قادر ہے. اللہ اکبر. اللہ جی میرے پیارے ویر ادھر ویکھنا ہے اگر مومن یا کافر اودی روح تے نکل دیے نا روح نکل گئی مومن دی. اللہ اکبر. اللہ اللہ اے جنتی فرشتے ہزار فرشتے ایویں بہشتی کفنا دی اندر لپیٹ کر کے اینو آسمانا دی طرف لے جاندے نا اور جناب آسمانا دی طرف لے جایا جاندہ ہے. دروازہ کھٹکھٹایا جاندہ ہے پوچھیا جاندہ ہے کون ہے دسیا جاندہ ہے فلاں بن فلاں آ گیا ہے. ادھروں آوازاں دیاں نے دروازے کھول دتے جاندے نے. اللہ نے حکم دتا ہے مبارکباد دیندے نے فرشتے. اللہ اکبر. اللہ ایتھے مولانا لکھے کہ کہن مبارک باد فرشتے بلے نصیباں والا جسے دین سلامت آندا واوا بخت نرالا. ہن چڑھدے جا رہے نے چڑھدے جا رہے نے ستاں آسماناں تو اتے اللہ دے عرش دے نیچے کلا نے جگہ بنائی اے اونوں جین بولیا جاندا اے نیک روحاں دا مسکن. اس نیک روحاں دے مسکن دے اندر مبارکاں لیندی ہوئی سلامیاں لیندی ہوئی روح اوتھے پہنچا دتی جاندی اے. پہلے فوت ہو جان والے پوچھدے نے ساڈے فلاں دوست دا فلاں ویرے دا فلاں میرے بیلی دا کی حال اے فلاں دا کی حال اے. اللہ اکبر. اللہ یہ نوی آن والی روح کہندی ہو تے میرے تو دو سال پہلے فوت ہو کے دنیا چھڑ کے آ گیا تین سال پہلے دنیا چھڑ کر کے آیا ہے. یہ پھر روحاں افسوس کر دیا جڑا ساڈے وچ نہیں آیا جہنم دی جہنمی روحاں دے اندر چلا گیا ہے. اللہ اکبر. میرے ویر مرنے کے بعد کیا ہوگا ہن کافر دی روح جدوں نکل دیئے اے روح دی بات ہے جسم نال معاملے دی بات بات کرنے مرنے کے بعد کیا ہوگا کافر دی روح نو جہنم فرشتے گندے بدبودار کفنا دے اندر لپیٹ کر کے آسمانا دی طرف لے جاندے نے. پہلے آسمان تے جناح پہنچ دے نے آواز آندی اے طرف آسمان لے جاواں اس نو کہن فرشتے سارے جس ہن جی اللہ اکبر. اللہ اللہ ہن جی کہن ہن جی اللہ وے سارے فرشتے آگ دینے طرف آسمان لجاؤں کہن فرشتے سارے اے کون آیا مردار کمینہ جسے گند اُبھارے. گندے القابہ نال بکار دینے آسمان دے دروازے بند کر دیتے جان دینے. قرآن بھی کہندا ہے لا تفت تَعُ لَهُمْ أَبْوَابُ السَّمَاءِ آسمان دے دروازے دے واسطے نہیں کھولے جاندے. اللہ اکبر. اللہ آکھن اے بدبخت کمینے غفلت عمر گزاری اللہ نال لالایو یاری دنیا کتی پیاری. پھر اس روح نو نیچے ستا زمین دے نیچے ان جہنمی روحاں دا مسکن انہوں سجین بول دینے انہوں سجین دے اندر پھینک دیتا جاندہ ہے. ان دفنان والے واپس نہیں ہوندے منکر نکیر آ جاندے نے. سوال کرن والے فرشتے مومن دی روح نو سوال مومن نو سوال کیتا جاندا اے پردے اندر اٹھا کے بٹھا لیا جاندا اے. اتلا بند کھول دیندے ہو نا کفن نیچے سرک گیا. اللہ
ایویں مسکیناں فقیراں والی حالت تینوں بٹھا لیا گیا ہے اور پوچھیا گیا من ربو کا تیرا رب کون ہے مومن تے کہے گا ربی اللہ میرا رب اللہ ہے اللہ پوچھیا جائے گا من نبی کا تیرا نبی کون ہے کہے گا نبی جی محمد رسول اللہ میرا نبی محمد رسول اللہ ہے پوچھا جائے گا ما دین کا تیرا دین کی ہے کہے گا دین الاسلام کہے گا میرا دین اسلام ہے ادھر حکم ہوئے گا اے پیارے نو ہن جی لٹا دیو ادھروں آواز لگ جائے گی نم کنومت العروس سو جا جی میں پہلی رات دی دلن سو جاندی ہے انو کوئی وچ نہیں جگاندا مگر جڑا سارے گھر وچ انو زیادہ محبوب ہوئے یعنی او دا شعور ہی جگائے گا اسے طریقے نال ہن سو جا تیرا عرش والا حقیقی مالک اللہ ہی تینوں جگائے گا اے نم کا نومت الروس دی بینی تے مٹھی سوہانی آواز سن کے اے نیک بندہ مرن تو بعد کیوں لگے آئے نیک بندہ اجدی نیند سوئے گا کہ قیامت تک کروٹ بدلتا نام نہیں لے گا ایمین کسی آکیا ملا سونے والوں کو آرام وہ کہ اٹھنے کا لیتے نہیں نام وہ انج ستنے جے کروٹا ہی نہیں بدل دیتا ہے الگرد میں دسنا ہی چاہنا میرے ویر اللہ اکبر اللہ جڑا کافر ہے نا اور جو نوا کر کے سوال کیتا جاندہ ہے من ربو کا مادینوں کا من نبیوں کا ہر جواب اندر ہر سوال دے جواب اچ کہے گا لا ادری میں نہیں جاندا نبی کون ہے اللہ کینوں کہندے نے ایتھے تے کہندا میں مولوی صاحب کول الفاظ رٹا لاں گا رٹ لاں گا ہن تے ایتھو تک دنیا دے بدعنت لوگ بکنگاں کردے پے نے بکنگ ہو رہی ہے یعنی مرن تو بعد قبر تے کھڑے ہو کے آکھے جاندا بیٹا ہاں جی من ربو کا آخر بھی اللہ ایتھے جناب سوال جواب اوتھے کروائے جاندے نے پہلے ساری زندگی یاد نہیں کروائے ہن تے یاد ہونے ہی کوئی نہیں پھانے ایک پادری نہیں کروڑو پادری لے آکے قبراں تے کھڑے کر لو پیسے دے کے بکنگا کروا لو اوتھے جناب کسے دے رٹے رٹائے جواب نہیں آنگے اوتھے بندیا تیرا ایمان بولے گا عمل بولے گا عمل بولے گا سنیا جی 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 کافر ہاں خالا آدری کہندا پیا اے ادھر آواز آندیاں نے جانو اس اینو قبر اندر لٹا دیو مسلط علی کافر فی قبره تسعۃ وتسعون تنینا ایک کم سو ننانوے سپ دیتے مسلط کر دیو ایک سپ دے ستر ستر منہ ہون گے منہ ستر ستر منہ اور ہر منہ دے پیچھے سات سات وڈے وڈے سار ہون گے اگر اے سپ اک ویری ایویں زمین تے پکارا مار دےوے پوری زمین جل جائے قیامت تک سبزہ نہ اگے اللہ اکبر اللہ اللہ اے جناب سب مسلط کر دیتے جان گے نا اور جناب کافر کہے گا یا لیتنی کنت ترابا اے کاش میں مٹی ہو جاندا
مگر مٹی اس ویلے تیرے کہن تے نہیں ہوئے گا، عذاب نال تو چار ہونا پے گا۔ مولانا نے لکھا ہے مولانا عبد الرحمان عاجز نو سب تو زیادہ خطیب پاکستان شیخ القرآن حضرت مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ پڑھ گئے، یا پھر مینو اللہ نے موقع عطا فرمایا انہاں تو بعد، کہندے نے سوچا بھی کبھی تو نے کیا حال تیرا ہوگا، جب قبر میں جائے گا جب حشر بپا ہوگا، کہیں گے فرجنا نعمل صالحا انا موقنون۔ ایتھے مولانا نے ترجمہ کیتا ہے انہاں دے رونے چلانے دا، کہندے نے رو رو کیسن دنیا اندر بھیج رب اکواری، من قرآن حدیث نبی دی تے کریے تاب اداری، حکم اسی اون دنیا اندر ہرگز مول نی جانا، وچ جہنم سخت عذاباں دائم تیرا ٹھکانا۔ سونیا مرن تو بعد جو بوئے گا وہی کاٹے گا، جو کرے گا وہی بھرے گا۔ حضرت مالک بن دینار جدو اپنی عبادت گاہ دے اندر چلے جاندے نے، کھڑے ہو جاندے نے، اور کھڑے ہو کر کے کہندے نے اللہ اللہ اکبر، عبادت گاہ دے اندر نفل پڑھدیاں پڑھدیاں تھک جاندے نے تے کہندے نے اللہ تو جنت والیاں نوں وی جاننا ہے، جہنم والیاں نوں وی جاننا ہے، مالک کنا وچوئے ایدے بعد انہاں تے غش غش غشی تاری ہو جاندی ہے، اللہ اکبر اللہ بے اختیار رون لگ جاندے نے، مالک کنا وچوئے کنا دنال دائے۔ مالک بن دینار انہاں دی مجلس سے اندر سورہ زلزال پڑی گئی ہے نا، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى۔ بس ایویں پڑھدیاں پڑھدیاں ایتھے پہنچے نے، پڑھن والا تے مالک بن دینار نو غشی پی گئی، کمبن لگ گئے۔ اللہ اکبر اللہ، بندیاں اللہ کم تکاثر حتی زرتم المقابر۔ مرن تو بعد جی جی بندیا مال تے زیادہ ہونے دے لالچ نے تینو تباہ و برباد کر چھڑی آئی، اے میرا مال مربے تے بینک بیلنس تے میریاں جوڑا ہر ویلے نڑنوے تے چکر اندر پیا گیا، بس دی ہائے گئے نہیں مکی حتی زرتم المقابر حتی کہ قبراں ویکھ لیاں۔ قبراں ویکھن دا کی مطلب؟ قبراں مل لیاں جا کے۔ جی جی میرے پیارے ویر حضرت میرے پیارے نبی دے صحابی براء ابن عازب، حضرت براء رضی اللہ تعالی عنہ کہندے نے ایک جنازے دے اندر اسی پیارے نبی دے نالاں، پیارے نبی قبر دے سرانے بہ گئے تے رون لگ گئے۔ میرے نبی فرما دینے صحابیو روندیاں روندیاں میرے نبی دی تاری مبارک آنسواں نال بھج گئی ہے، آپ فرما دینے پیارے ہو اس خطرناک مقام دی تیاری کر لو،
میرے نبی رو رہے نے اللہ دے پیارے نبی اس خطرناک مقام دی تیاری دا کہہ رہے نے حضرت عثمان رضی اللہ کو تعالی قبر تے کھڑے ہو جاندے نے تے زارو کا تاری روئی جاندے نے انہاں دی تاری مبارک آسواں نال بچ جاندی ہے ایک بندہ کہندا امیر عثمان جی پل سرات دے وی ذکر ہوندے نے حشر نشر دے وی تذکرے ہوندے نے جان کندن دی سختیاں دے تذکرے جہنم دیاں جہنم دے تو ناک مناظر بیان کیتے جاندے نے قیامت دیاں ہولناکیاں بیان کیتیاں جاندیاں اتنا نہیں او روندے جتنا قبر تے کھڑے ہو کے روندے ہو حضرت عثمان فرماندے سن میں اللہ دے نبی کولو آپ سنیا ہے حضرت فرما رہے سن قبر آخرت دیاں منزلاں وچوں سب تو پہلی منزل قبر یہ بندہ پہلی چیک پوسٹ تے پکڑ لیا گیا اگلیاں منزلاں تے اور زیادہ اوکھیاں ہو جان گیاں حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ایک روز میرے نبی صحابہ چ کھڑے ہو گئے اللہ دے نبی نے مرن تو بعد فتنہ قبر دا تذکرہ فرمایا یعنی قبر دی آزمائشاں دا میرے نبی نے ذکر فرمایا صحابہ چیخ اٹھے قرآن مچ گیا اللہ اکبر اللہ اللہ دے نبی فرما رہے نے انما القبر روضۃ من ریاض الجنۃ او حفرۃ من حفر النار او حفرۃ من حفر النار قبر جنت دے باغاں چ ایک باغ یا جہنم دے گڑیاں چ ایک گڑا اے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے نے ایک قبر والی جگہ قبر والی جگہ ہر روز بندے آتے نو 70 مرتبہ پکار دیئے 70 ویری آوازاں مار دیئے قبر اللہ اکبر کہندی ہے میرے سے اکڑ کر کے چلنے والے میرے اندر آئیں گا میں تیری پسلیاں توڑ کر کے رکھ دیاں گی مولانا لکھوی نے لکھیا نا پھر گھٹے قبر شکنجا دے ہڈیاں بن مروڑے پسلیاں بن چور کرے اور منہ سر گردن توڑے مرنے کے بعد کیا ہوگا ربی بن سلیمان دساں مرن تو بعد کی ہونا ہے تے کنج دا عمل کر تے پھر اچھا مرن تو بعد سلوک ہوئے گا ربی بن سلیمان قافلے نال حج تے جا رہے نے کوفے دے قریب حاجیاں نے پڑاؤ ڈالیا سودا سلف لین واسطے کوفے دے بازاراں چ ہر کوئی گیا ربی بن سلیمان کہندے نے میں جا رہا سودا لین واسطے تے سجے پاسے ایک کھوڑا ہے کھوڑا سمجھ دیو جی دی چھت نہ ہوئے دیواراں ہون کوئی دروازہ بھی نہ لگیا ہوئے کھوڑا انہوں کہندے نے کھولا او دے وچ مردار جانور پیا ہویا مریا ہویا بدبودار ایک عورت با پردہ خاتون نے چھری نال گوشت کٹ کے نا مردار جانور دا پلے چ پاندی پی حضرت ربی بن سلیمان کہندے نے مینو اپنا سودا سلف لینا تے بھول گیا میں اس مائی دا بی بی دا مگرا کرنا کہ کر دی کی یہ بھلا انہیں پلے چ گوشت پایا تے باہر آبادی چو باہر نکل گئی ویکھیا تے دور ایک حویلی نظر آئی ادھر نو منہ کیتی جاندی ہے جا کے حویلی دے اندر داخل ہو گئی کہندے میں پیچھے پیچھے نظراں بچا کے نظراں بچا پیچھے پیچھے میں جلدی نال دوڑیا دوڑیا جا کے دروازے دی اندرازاں چو چھانگ کے ویکھیا نا اے بی بی گوشت نو تو کے نا ہانڈی چولہے تے رکھی ہے اگ بلدی پی او دے وچ گوشت پاندی پی مالک بن اپنے ربی بن سلیمان کہندے نے میں دروازہ پھلیا زور نال دستک دتا بی بی گل سنو میری گل سنو دروازے تے عورت آئی کہندا ہے بی بی سارا ہی معاملہ ویکھ لیا گوشت کٹ دی نو ویکھ لیا ہانڈی چ پاندی نو ویکھ لیا انج کیوں کرن لگے سو کہندی ہے ساڈے مرد اللہ دی راہ اندر جہاد کردے کردے شہید ہو گئے اسی سید گھرانے دیاں عورتاں چار عورتاں سانو زکات نہیں لگدی
صدقہ فطر تے زکات سانو نہیں لگدا، زکات نہیں لگدی، صدقہ نہیں لگدا، لہذا جان بچان واسطے دو چار لقمے حرام دے بندہ کھا سکدا ہے کہ جان بچ جائے، کیوں جی؟ تے جے شرک کرن دا کوئی کہے تے رائی دے ذرے برابر بھی شرک دی اجازت نہیں، جان ایک ویری نہیں لکھ ویری چلی جاوے بے شک، اے جے اللہ دے حق، اینو کہندے نے توحید، اینو کہندے نے شرک تو پاک زندگی۔ جان بچان واسطے صرف دو چار لقمے، صرف میری جان کینٹا ادا لنگ جائے لقمے ایک دو، او لا سکدا ہے بندہ۔ کہندی مسئلے دا سانو بھی پتا ہے، اے وجہ اتو تک نوبت پہنچ گئی۔ ما حضرت ربی بن سلیمان کہندے نے بی بی جتھے انی دیر صبر کیتا ہے تھوڑی دیر ہور ٹھہرو، میں ہنے آیا، گئے شہر اندر، انہ واسطے ہیں جی آٹا لیا، کوئی دالاں لیاں، کوئی آئل لیا، کوئی مرچ مسالے لے، ایو جیاں چیزاں لے جا کے انہ دے خچر تے سمان لدیا، کار سٹیا، پیسے بچ گئے، وہ بھی انہ نو دیتے۔ بی بی اللہ نے مینوں جے توفیق دیتی میں پھر بھی تہاڈا خیال کرانگا۔ قافلہ نکل گیا، ایک کوفے دے بازاراں چ، کیونکہ بغیر زیادہ راہ تے سفر کر نہیں سکدا سی، کوفے دے بازاراں چ مزدوری کرن لگ گئے، کئی کئی دن مزدوری نہ ملنی، کچھ ملنی، کچھ کھا لینی، کچھ واپسی، دعا کر دے اللہ مینوں کوئی ایسا جا کام ہی دے دے، میرا واپسی دا کوئی سلسلہ بن جائے، میں قافلے نال حج کر کے حاجیاں دا قافلہ واپس آوے تے نال ہی میں بھی چلا جاواں۔ خیر تھوڑے جے پیسے جڑ گئے، واپسی سفر جوگا ہو گیا، اور جناب جدو چار مہینیاں بعد قافلہ واپس آیا نا حج تو، تے او دے نال ہی رل گیا، نار رلیا تے گھر پہنچے تے لوگ سارے حاجیاں نو مبارک باد دین دینے، جی ویسی تسی دینے عمرہ کر کے مبارک ہوئے، جی حج کر کے مبارک ہوئے جناب توانو، جی سارے مبارکاں دے، ربی بن سلیمان نو بھی مبارکاں مل رہی ہیں۔ ربی کہندا یار مینو کوئی مجبوری بن گئی، اپنا عمل بھی نہ دسے، اسی تے مارا جا کریے تے سارے جانتے تم پا دینے نا، لیکن ربی بن سلیمان دسن بھی نہ کون، مینو مجبوری بن گئی، میں حج تے نہیں جا سکیا۔ ایک حاجی سندا سی، انہیں کیا واللہ اللہ دی قسمیں میں تینوں اپنے اگے اگے سات چکر طواف کر دیا ویکھیا۔ دوسرا حاجی قسم چک کے کہندا ہے میں تینوں زمزم دا پانی پی دیا بارہا ویکھیا۔ تیسرا حاجی قسم چک کے کہندا ہے میں تینوں حجرے اسود نوں بوسا دیندیا میں ویکھیا۔ اللہ، ایک کہندا حاجی واللہ اللہ دی قسم ہے میں میدان عرفات اندر تینوں روندیا ویکھیا۔ حیران ہو گیا، صفا مروہ دی سائی کر دیا ویکھیا کئیاں نے، ہیں رحمت دے پرنالے دے نیچے حتیم دے اندر کہندے نے نفل پڑھ دیا تینوں ویکھیا، ہاتھ حیران پریشان، کہندے نے اللہ سونیا حاجی نواں نواں حج کر کے آئے نے، اے پاکستان دے حاجی تے نہیں، اللہ سونیا اے حاجی جھوٹ نہیں بول دے تے میں بھی جھوٹ نہیں بولتا، اج تے میں گیا نہیں، قسمہ چکی جاندے نے۔ سو گیا، اللہ نے رات نو خواب وچ بکھایا، اللہ نے فرمایا سونے ربی بن سلیمان تیرا او کوفے دے بازاراں والا عمل مینوں ایڈا پسند آیا، میں تیری شکل دا ایک فرشتہ پیدا کیتا ہے، انہیں اس سال بھی حج کیتا ہے تیری شکل دے اندر، قیامت تک حج کرتا رہے گا تینوں ثواب ملتا رہے گا۔ پھر روز الحاج، روز حاجی بنے جاندے، روز عمرے آئے دن ہیں، ادھر خیال ہی کوئی نہیں ہے۔ تین چار سال تو ایک بندہ مسلسل عمرے آتے، سب تو زیادہ محبت کرنے والے، سب تو زیادہ سنو گائیڈ لائن دینے والے، لیکن تین پیسے بھی ادھر نہیں اجے تک، تین پیسے بھی جدو سانو کروڑاں دی ضرورت ہے، کروڑاں تے ارباں دی لوڑ، اللہ مرضی دی گل ہے نا، ویکھو مرضی دے سودے نے بندے، اے تے پھر دنیا واسطے ہوئے نا، اگر عمرہ کیتا جا سکتا ہے تے ایک عمرے دے اتھے بھی پیسے دیتے جا سکدے نے، ساری زندگی دے حج ہی حج تے عمرے ہی عمرے، اللہ ضرورت دی جگہ تے پیسہ خرچ کرنا ثواب ودھ جاندا ہے۔ میرے پیارے بھائیو سنیو، مرن تو بعد کی ہوئے گا، اپنے مرن تو بعد والی زندگی بنان واسطے ور جو ور، اے ویکھو کتنا بڑا کام ہے، ہن اتنے بڑے اجتماع چو 10-20 ہزار ہو جانا، کادہ وہ پیسے تے نہیں نا، فنڈ تے نہیں نا، نہ اسی تانوں اپیل کرنے آ، نہ تانوں اسی بٹھانے آ، نہ تانوں اسی زیادہ دے رہے تھے، تہاڈا امتحان لینے آ، صرف اوپن بات چھڈی ہوئی کہ اپنی خوشی نال جتنا زیادہ تو زیادہ کر سکو، فطرانہ چولی چ پا سکدے ہو، فطرانے تو علاوہ دے سکدے ہو، بہت بڑا کام ہے سونے ہو، تہاڈے ویریاں دے تامن نال سی اپنے دوستاں نوں وی تامن داکھو، آپ بھی کرو، ایڈا وڈا کام ہے، ہن اگے کیویں ٹرے گا، صرف میرے کلے بندے دے کام کرن نال سونے ہو یہ نہیں گل بن لگی، سانوں
کم از کم پہلے دن کم شروع کرنے واسطے دساں دنان دے اندر اندر جیڑا سریعہ لگ جائے گا وہ سریعہ سانو ہیں جی بارہ ٹن یارہ تے بارہ ٹن سریعہ چاہید ہے چھت تو تھلے تھلے پچی ٹن چاہید ہے چھت سمیت سانو چالی ٹن کل سریعہ چاہید ہے بیسمنٹ دی چھت کر لی اللہ اکبر اللہ اندازہ لاؤ کتنی زیادہ رقم دی ضرورت ہے تہاڈا کتنا زیادہ تانون دی ضرورت ہے تے تسی سارے دوست دل کھول کے اپنے اللہ نو راضی کرن واسطے ویکھو جیباں خالی کر کے ویکھو اللہ پھر بھر دے گا اللہ دیندیاں نو دیندا ہے پیارے نبی نے بلال نو کیا سی انفق یا بلال بلال خرج کر فلا تخشا من ذل عرش اقلالا عرش والے دی طرفوں کنگال ہون دا ڈر نہ کر جے دے کہن تے خرچ کرے گا تینو کنگال نہیں ہون دے گا ہیں تیریاں چوڑیاں پڑولے بھی پر دے گا تے جیباں بھی پر دے گا اللہ اکبر سبحانک اللہ اشہدو ان لا الہ الا اللہ پیارے بھائیو اے بھی میری طرف سب تو پہلے اے 500 روپیہ بھی ایک دوست آیا اے الگ کر لو میرے پیسے چ تے اے 1000 روپیہ میرا اے جی اے 1000 روپیہ میرا چوری سب تو پہلے پاؤ جنا اللہ جزا عطا فرماوے سنے ماشاءاللہ ماشاءاللہ پھر صاحب جی دعا بھی اے بھی 500 روپیہ ہاں جی اچھا جی ماشاءاللہ جی پیارے چودری میراج دین انساری سمن آباد والے ساڈے ہاں لال دین انساری دا بیٹا انہاں دے سال ثواب واسطے اور انہاں دی والدہ واسطے صحت دی دعا کرنی ہے اللہ تبارک و تعالی رحمت فرمایا 5000 روپیہ بھی دے گئے ساڈے سمن آباد والے انساری ماشاء اللہ جزاکم اللہ جی رانا عمران صاحب انگلینڈ تو انہاں واسطے خصوصی دعا کرنی ہے رانا صاحب دے رانا اکرم صاحب ہاں جی جزاکم اللہ احسن اے پڑھو جی اے پڑھ لو جزاکم اللہ احسن اے پڑھ دے جا جزاکم اللہ اللہ تہاڈیاں زندگیاں وچ برکتاں فرماوے اپنی خوشی نال کو ہزار کو دو کو پنج کو دس ماشاءاللہ جزاکم اللہ جی بیٹا اللہ اکبر اللہ اے کہندے نے ابو جی دے پیسے پیسن چوہدری بشیر احمد کمبو دے بیٹے نے فوت ہو گئے ایس انہاں نے جڑے پیسن او سارے جمع کروا دتے ساڈے نال تیار کردے سن اللہ تعالی جزا عطا فرمائے ویر اللہ تعالی خوش رکھے جناب جامین صاحب رانا صاحب ہن اللہ دی اسی اپیل پول کرنی چھڈتی ہن آگے چھڈ دیو تہاڈی مہربانی ہاں مسلسل تسلسل بناؤ مینوں کوئی 10 لاکھ دے نا رانا صاحب میں جمعہ نہیں دیندا کتے باہر میں تہاڈا اتنی زیادہ قدر کرنا میں بغیر پیسے تے روپیے تو تہاڈے نال چل دیاں ماشاءاللہ تسی سارے دوست اللہ تعالی تہانوں جزا عطا فرماوے ناگے نہیں مسلسل تسلسل نال سارا سال جمعہ پڑھائے پڑھانے ہیں کئی بندے کہندے نے جی اس سال روزیاں دے جمعے کتھے پڑھانے میں کہ میں روزیاں جی پڑھانا باقی تے میں باہر ٹر جانا نا دنیا چھڈ جانا میں پھر روزیاں چ نزول ہو جاندا میرا کہن لگے نہیں جی نہیں سانو اسی اب پاکیا پتہ نہیں اتھوں چھڈ گیا ہون اللہ اکبر جی چھڈ دے ہی رہنا ہون یار کمال ہو گئی اللہ تعالی خوش رکھے ہر جمعہ ساڈا ایتھے ہوندا ہے اللہ دی مہربانی نال اے بھی پیسے آئے نے سارے دوستاں دے ماشاءاللہ آصف بھائی دے بھی اللہ جزا عطا اے ایک مسلے دے پیسے آصف ہوراں نے کہے سن ماشاءاللہ اچھا جی اچھا تے تانوں کیویں شیخ ریاض عادل صاحب تانوں کیویں پتہ لگیا کہ میرے کول اکو ہی سوٹ ہے یقین جانو ایک ہی سوٹ ہے باقی پرانے کپڑے پا کے نا جی گرمی نہیں لگتی اج کل نواں کپڑا پاؤن تے دل ہی نہیں کرتا اللہ اکبر اللہ ہے لو جی اللہ اکبر یقین جانو جی رات میں جلسے تے گیا دو جلسے کیتے کام کی اور ایتھے اپنا لاہور لے جی دو جلسیاں چو الحمدللہ میری خدمت ہوئی ہے میں گڈی دا خرچہ اپنے کولوں کیتا ہے اے 10000 روپیہ میں تہاڈے ادارے واسطے دینا رات اللہ دے فضل اللہ نے مینوں دیتا میں کہا سی نا پانچ تو زیادہ ودے گا اللہ دے فضل اللہ اے ویکھو اللہ دی توفیق نا اللہ قبول و منظور فرمائے پیارے بھائیو تسی سارے جتنے لوگ ہو جتنے بھائی برادر سب دوست کوشش کرو کہ تہاڈا چوڑی چ جمعۃ الوداع ہے پتہ نہیں دوبارہ اے وقت آنا کہ نہیں ایک نیکی 70 گنا بن دیے اور جڑے بندے نہیں بھی سٹ سکے وہ پاویں ایتھے سٹیج تے لے آؤ ٹھیک ہے 1000 لے آؤ 500 لے آؤ جوڑی سٹی جاؤ 1000 2000 5000 تک 500 جوڑی چ پاندے جاؤ اللہ تبارک و تعالیٰ تعالیٰ تو عزت دے گا انشاءاللہ
کوئی کسے قسم دی تھوڑ نہیں آنی، کوئی بندہ خالی نہ جاوے، کوئی میری روحانی ماں پہن ہے جی خالی نہ روے، ہر میری روحانی ماں پہن کوشش کرے، کئی میری پہنا زیور تک کلا دے دیاں نے، ماشاءاللہ اتنا بڑا کام ہو رہا ہے، انہاں نوں پتہ ہے کہ اللہ جنت دے ساڈے بڑے بڑے پیارے باغ، یہ دی جنت دی زمین گاز سوا گاز نیزہ برابر، بخاری دی حدیث ہے کہ خیر من الدنیا و ما فیہا، دنیا جو کچھ دنیا دے اندر موجود ہے اے دے نالوں قیمتی ہے، انی کی جگہ گاز سوا گاز جگہ جنت دی، پوری دنیا تے پوری دنیا دے اندر جو خزانے نے او دے نالوں زیادہ قیمت والی جگہ گاز سوا گاز جگہ ہے جنت دی، ایڈی قیمتی جنت اللہ عطا فرمائے گا، من بنا للہ مسجدن بن اللہ له بیتن فی الجنہ، اللہ جزا عطا فرمائے سارے واسطے، انشاءاللہ دعا بھی کرانگے بھائی، تے جے کوئی نہ لین والا رہ جاوے اسی ویکھو اپنی خوشی دا معاملہ ہے، چولی واپس آندی ہے فوراً دو منٹ دا خطبہ تے جماعت کھڑی، اللہ دی توفیق نال اسی تہاڈا ایک منٹ وی ادھر ادھر نہیں کرن لگے، اللہ دی توفیق نال صرف اس تو کہ تانوں پتہ چلے کہ پیسیاں نالوں چندے نالوں زیادہ تہاڈی ضرورت ہے سانو، ٹھیک ہے ایک بندہ میرے کول کروڑ روپیہ بھاویں ہر جمعے لے آن کے جمع کرا دے وے، جے تسی نہ وہ تے میں کروڑ روپے نو کی کرنا اگ لانی، تو جی میں کروڑ روپے دی کی حیثیت ہے تہاڈے مقابلے اندر، ارباں تے خرباں تے لالاں تے موتیاں تے ہیریاں نال تانوں تولیا جاوے تاں وی تہاڈا وزن ودھ جاوے، ہاں تہاڈی زیادہ ضرورت ہے سوڑیو، ہاں جدو تسی ہوو گے نا ایویں جمکٹے لگے ہر ویلے رونقاں لگیاں، میری روحانی ماما پہنا پورا سال انتظام ہوندا ہے، اسی طرح تشریف لے آیا کرن بھائی، اسی طرح دوست آیا کرن، اور اللہ دے فضل نال ویکھیا جے کہ طالب علم تانوں ویکھ کے پھر محنت کنی کردا، اور تانوں پتہ چلے گا کہ میں راتاں تہاڈی خاطر جاگنا اللہ دے فضل نال، اس طرح بیان ہون گے اللہ دی توفیق نال، کلے کلے دا نام نہیں لیا جاندا، ایک اعلان سن لو، وہ اعلان یہ ہے کہ ستائیسویں رات کل ستائیسویں رات ہے نا، کل ستائیسویں رات نو ایتھے اسی طرح ہی بار لگے گی اللہ دے فضل نال، جنے بندے موجود ہو جنیاں میری روحانی ماواں پیڑاں موجود نے، ہاں جی عید دا موقع ہوئے ستائیسویں دا ہوئے کوئی جلسے دا ہوئے ٹھیک ہے جمعے دا ہوئے، ہر جمعے عورتوں دا انتظام ہوندا ہے، روبسی انتظام ہوندا ہے ماشاءاللہ، پنکھیاں دا انتظام، جنریٹراں دے انتظام، اللہ دی مہربانی نال اسی اپنی طرفوں کوشش کرنے ہاں کوئی انتظامات اندر کمی نہ رہے، پھر بھی کمی رہ جاندی وڈے انتظامات چ کوئی رہ جاوے پھر اسی اس معاملے چ ہاں جی سوری کر سکنے ہاں، اللہ دے حضور تہاڈے تو بھی معذرت کر سکنے ہاں کہ اسی تہاڈے شایان شان تے نہیں تہانوں جگہ دے سکدے، ویکھو تہاڈا پیار کتنا ہے، ایہدا مل کیویں موڑیا جا سکدا ہے کہ ایسی مسجداں چھڈ کے بیمار بیمار بندے جڑے بہ بھی نہیں سکتے نیچے ہیں کرسیاں تے بہن والے بیمار لوگ ہیں جی ایسی مسجداں چھڈ کے تے ایتھے گرمی چ آ کے جلسدے نے، اللہ اکبر اللہ سونیا ہیں جی انہاں نال ایڈا راضی ہو جا، جنی زیادہ تکلیف اٹھاندے نے اللہ انہاں زیادہ انہاں دے نام اعمال چ اجر لکھ دے اللہ سونیا، اور اسی طریقے نال ہیں جی بشرط زندگی آئندہ سال اگلے سال ہیں جی اگر اسی زندہ رہ پھر رمضان المبارک دا پہلا جمعہ آئے گا نا ہیں جی، تو اس عنوان تے گا تین گروہ جنت میں جائیں گے، تین گروہ جنت میں جائیں گے، بس اجے تک مینوں اتنا ہی آندا ہے، کسی میرے دوست نے مینوں اے رانا اکرم صاحب نے لکھ کے دتا ہے کہ اے اسی مضمون سننا ہے تہاڈے کولوں، اجے تک مینوں اتنا ہی پتا ہے کہ تین گروہ جنت میں جائیں گے، لیکن مینوں پتا نہیں کہڑے گروہ نے، میں کتاباں کھولاں گا، قرآن دیاں تفسیراں کھولاں گا، آیات کھولاں، انشاءاللہ پڑھاں گا، حدیثاں پڑھاں گا، پوری تیاری کراں گا تے پھر میں جمعہ پڑھا سکاں گا، ورنہ اجے تک میرے کول تین منٹ دا وی واد نہیں، ہاں جی اجے مینوں انہاں تیناں گروہاں دے ناماں دا وی نہیں پتا، ہاں جی بس یہ کہہ دیتا ہے ہوں تیاری کرنا میرا کام ہے، کیوں جی محنت کرنا اللہ دی توفیق نال، یہ اللہ تعالیٰ قبول و منظور فائے، ستائیسویں رات بھائی 11 بجے بیان شروع ہوئے گا، 12:05، 7 منٹ، 2 منٹ، پاویں پورے 12:01 ایک منٹ دعا شروع ہو جائے گی، رات ڈھلے گی تو بس اللہ اگے رونا شروع کر دیں گے انشاءاللہ، اور ایڈے وڈے مجمے دا انہاں نے کوئی تھوڑا جا تہاڈی ضیافت دا انتظام کیتا ہے، تھوڑا جا کیتا ہلکا پھلکا، سہریاں تے گھراں جا کے کرو گے، کیونکہ سہری جنی مرضی پرتکلف کر لو میرے تو نہیں، میں تے نہیں کر سکدا بار، میں تے بھکھا ہی روزہ گویا کہ دوپہر روزہ ہی رکھنا پیندا ہے، جتھے میں جاواں نہیں میں کر سکدا، اس واسطے گھر جو لون مرچ ہے ہاں جی پھوکا جا مسئلہ جو ہوئے وہ تے وہ بارے آ جاندا ہے، سہری کر لیندا بندہ، ہر بندے دے مزاج دے مطابق کرو ہی انہوں سہری مل سکدی ہے، اس واسطے سہری دا انتظام باہر لوگ کردے نے، لیکن سہری کرن والے کر نہیں سکدے بیچارے، ہیں جی پھر روزہ سارا دن نبھانا اوکھا ہو جاندا ہے، تے اسی طرح ہاں جی اس جگہ تے اس پنڈال چ بہار لگی ہونی ہے،
تے عید وی عید تے وی عورتاں دا وسیو عریض انتظام ہر جمعہ انتظام میری روحانی ماواں پہنا دا اور دوست وی اسی طرح ہی پورے دا پورا اجتماع عید تے وی اج لگیا ہوے کہ اے تہاڈا پنڈال سارے دا سارا سارا بھر جائے ایک تھوڑا ہو جانا چاہیے دا اتنے زیادہ اجتماع تو دوست ساتھی تشریف لے آؤ اللہ برکت نہ فرماوے اور عید 6 بج کے 30 منٹ تے عید نماز کھڑی ہو جائے گی 31 منٹ نہیں ہوتے ساڈے جڑا اعلان کرنے وہی ہوندا ٹھیک ہے بھائی 6:30 منٹ تے 6:30 بجے الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی رسول الکریم ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین رب ارحمهما كما ربیانی صغیرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين الذي تمام بیماران شفاء کاملہ عاجل عطا فرما تمام دکھیارے بندیاں دے دکھ دور فرما دے بے اولادانو اللہ اولاد عطا فرما جنہاں کول بیٹیاں بیٹیاں اللہ بیٹے بھی عطا فرما دے فوت شدگان اندر میرے والدین سمیت جنہ جنہ دے والدین بھائی عطا اللہ مولا شریف دھوبی دا بیٹا اللہ انہاں نوں وی دیگر بھی جتنے آباب اللہ جتنے لوگ نے اللہ سارے دے گناہ معاف فرما یا اللہ سارے نال راضی ہو جا یا اللہ ساڈے روزے نمازاں صدقے خیرات اے خطبات سننے جمعے اللہ قرآن سننے سنانے قبول و منظور فرما یا اللہ اپنے بندیاں نال راضی ہو جا اللہ جی اس مرکز نوں رہندی دنیا تک آباد فرما اللہ ساڈی غیب دے خزانے چوں مدد فرما اللہ سونے آئے پیارے غریب غربے لوگ جمعے تے آندے نے انہاں نوں اسی کچھ بھی نہیں آخدے صرف اتنا کہ اپنے دوست احباب نال گل کرو دوستاں نوں تیار کرو اللہ سونے انہاں دی اس محنت تے وی اللہ انہاں نوں اجر و ثواب عطا فرما یا اللہ جتنے لوگ اس گلشن نوں آباد کرن واسطے جمگٹے بنے رہندے نے روحانی ماواں بہناں بیٹیاں بیٹے ویر دوست بزرگ اللہ ساریاں دے دلاں دے نیک ارادے پورے فرما جو جو دلاں چ نے خواہشات اٹھ رہیاں نے اللہ ساریاں دیاں ساریاں پوریاں فرما اللہ ساڈے روزے نمازاں صدقات خیرات افطاریاں سحریاں کرنا کروانا قبول و منظور فرما یا اللہ سی ماڑیاں بہت بڑے کام نو آغاز کر دیتا ہے کام شروع کر دیتا ہے اللہ ساڈی مدد فرما اللہ صرف تیری رضا واسطے اپنا صدقہ جاریہ اپنے ویریاں دا بھائیاں دا صدقہ جاریہ بنان واسطے اتنا بڑا رسک لیا ہے اللہ اپنے بندے دی مدد فرما یا اللہ راضی ہو جا جو جو تیرے کول منگ دے نے اللہ ہر جائز حاجت انہاں دی پوری فرما دے یا اللہ جدو تک دنیا تے زندہ رکھے بڑی شان نال مارے تے ماری پختہ ایمان نال اللہ خاتمہ ایمان تے فرمائی مردے ویلے کلمہ نصیب فرما یا اللہ کلے کلے دا نام نہیں لیا گیا جو جو بھی دعاواں دیاں درخواستاں پوری دنیا تے لائیو ساڈا خطبہ سننے والے بعد اندر ہمیشہ جد تک سندے رہن گے جڑے بھی انہاں دعاواں دے اندر شامل ہوندے رہن گے اللہ ساریاں دے نیک ارادے پورے فرماندا ہی رہی ساریاں دے رزق وداندا ہی رہی اللہ ایمان اندر وی اضافہ فرماندا ہی رہی یا اللہ من جا اپنے بندیاں نال ترس کھا جا اپنے بندیاں تے پورے خطبے اندر کتنے لوگ شاید ہی کوئی آنکھ ایسی ہوئے جدے چوں آنسو نہ چلیا ہوئے اللہ اپنے بندیاں دے آنسو قبول فرما اللہ اپنے بندیاں دا اپنے اگے رونا قبول و منظور فرما لے اللہ راضی ہو جا اللہ معاف فرما دے ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي